وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ من حمزه ونفخه ونفسه اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال النبي صلى الله عليه وآله وسلم لا تسبوا أصحابي نہ رشتے ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے جدے جدے واسطے ضروری نے سجا چکے کو سبحان اللہ جدے جدے واسطے ضروری نے بس ہو بولے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے جنت جے تو جانا حب رکھ لے تو پنج تن دی پنج تن کیڑے نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ اور سیدنا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اور سیدنا حضرت حسن و حسین کریمین رضی اللہ تعالی عنہما اے پانچ نے جڑا نہ پنجانو نے مندہ مومن نہیں اگلی گل بھی سن لو جنت جے تو جانا حب رکھ لے تو پنج تن دی پنجانو بھی مننا پہلے چار ضروری نے ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ پنجانو بھی مننا پہلے چار ضروری نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا پنجانو بھی مننا پہلے چار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے
جدے جدے واسطے ضروری نہیں ہو میرے نال مل کے پڑھے گا دن حشر نو بخشش لئی سرکار پڑھو ضروری نے مومن جے تو کہلانا ہے من نبی دیاں بیویاں نو مومن جے تو کہلانا ہے من نبی دیاں بیویاں نو انہاں ماواں دیاں عزتاں دے اقرار ضروری نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا انما وعدیاں عزتاں دے اقرار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے خاص عن گنت لا تعداد درود و سلام میرے اور تسان دے پیر شیمہ دے ویر بدر منیر آمنہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ میری اور تہاڈی طرفوں درختاں دے پتے نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ اور ریت دے ذرات نالو زیادہ درود پہنچائے محبت نامین کہہ دے اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں ساڑھے قائدین محترم جناب ساجد اقبال صاحب حافظہ اللہ تعالی رانا ظفر اقبال صاحب محترم جناب قاری عبدالمنان آسم صاحب مولانا شاہد ادریس مدنی صاحب مولانا عابد محمود اکاڑوی صاحب اللہ تعالی انہوں برکت عطا فرمائے جنہوں نے اس پروگرام دا اہتمام کیتے اور خالق کائنات منو تو انو جنت دے اندر اسے طرح اکٹھیاں فرمائے جس طرح اتھے اکٹھیاں فرمائے میرے جو عنوان ذمہ لگایا گیا وہ ہے شان صحابہ صحابی کنو کیا جان دے ہر اس شخص نو صحابی کیا جان دے جس نے ایمان دی حالت دے اندر نبی علیہ السلام دا دیدار کیتا ہوئے نبی علیہ السلام نو دیکھیا ہوئے اور ایمان لے کر کے آیا ہوئے اور ایمان تے ہی او دی وفات ہو گئی ہوئے انہوں صحابی کیا جان دے امام شافعی رحمہ اللہ تعالی اپنی بڑی ہی معتبر کتاب الام دے اندر ایک واقعہ نقل کر دے نے فرمان دے نے میرا ایک پڑوسی سی گل توجہ نال سننا بڑی پیاری بات اپنی معتبر کتاب دے اندر امام شافعی رحمہ اللہ تعالی نے لکھ دے نے فرمان دے نے میرا ایک پڑوسی سی وہ بڑا ہی گناہگار سی بڑا ہی خطاکار سی بڑا ہی سیاکار سی انہوں میں جدو بھی دین دی دعوت دینا سا تو انکار کر دیندہ سی میں جدو بھی انہوں کہنا سا آؤ مسجد والے چلیے تو وہ انکار کر دیا کرتا سی امام صاحب فرمان دے نے کافی دن گزر جان تو بعد ایک دن انجدہ آندے کہ تہجد دا ٹائم میں جدو مسجد والے جانا ماں تے اوہی گناہگار خطاکار جیا بندہ جڑا گناہ دی لت پت دے اندر ہی مصروف رہندہ سی تہجد دا ٹائم او بندہ مسجد دے اندر آکے بیٹھے تے روئی جا رہے امام صاحب فرمان دے نے میں انہوں پوچھے تو کی میں تو تے مسجد والاندہ ہی نہیں سی تے او بندے نے اگو اپنا ایک واقعہ سنا دیتا کہندہ ہے میں رات جدو ستا اللہ تعالیٰ نے میرے خواب دے اندر میں نو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت نصیب فرمائی آقا کائنات میرے خواب دے اندر تشریف فرمانے نبی علیہ السلام دور کھڑے نے لوگ انہاں دے کل جا رہے نے دعاواں کروا رہے نے
آقا علیہ السلام فرماندے نے اس بندے نو بلایا جائے. جدو میں نو بلایا جاندے آقا فرماندے نے تو دعا دا کیوں نہیں کہہ رہے یا تو دعا واسطے کیوں نہیں آیا؟ امام صاحب فرماندے نے وہ بندہ کہنے لگیا میں کیا اللہ دے نبی جی میں تے بڑا گناہگار ہاں، میں تے بڑا خطاکار ہاں، میں کیڑے منہ دے نال تواڈے کول آندا؟ اہلا و سہلا مرحبا. قائدین تشریف لے آ چکے نے، اللہ تعالیٰ انہاں دا آنا قبول فرمائے. امام صاحب فرماندے نے میں انہوں پوچھیا کہ تو تے بڑا گناہگار سی. وہ بندہ کہنے لگیا کہ آقا علیہ السلام میرے خواب دے اندر آئے، نبی علیہ السلام نے پوچھیا تو دعا کیوں نہیں کرواندا؟ تے میں کیا میں تے بڑا گناہگار ہاں. آقا فرماندے نے تو گناہگار بڑے لیکن تیری ایک خصوصیت ہے. فرمایا کی خصوصیت ہے؟ آقا فرماندے نے تیرے دل دے اندر میرے یاران دا پیار ہے، میرے صحابہ دا پیار ہے، جدی وجہ تو اللہ نو بڑا پسند ہے. تے او بندہ کہنے لگیا کہ جدو دا میں خواب دیکھے میں گناہاں نو چھوڑ کے تے مسجد والا گیا ہاں، اللہ نال دل لگا لے. میرے نبی تے صحابہ دے نال پیار محبت نتیجہ اے ہے کہ اللہ تعالیٰ بھی او بندے دے نال پیار کرن لگ پیندے نے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے پیارے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، عن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ابو ہریرہ کون؟ ابو ہریرہ میرے نبی دے کول تھوڑے جے عرصے دے اندر رہ کر کے بہت زیادہ حدیثاں جمع کرنے والے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. بخاری شریف دے اندر روایت موجود ہے سیدنا حضرت ابو ہریرہ تے لوگاں نے الزام لگانے شروع کر دیتے، لوگاں نے شک کرنا شروع کر دیتا کہ اے ابو ہریرہ جڑے نا اپنے کولوں حدیثاں لکھیا کر دے، اپنے کولوں حدیثاں گھڑیا کر دے تے سانو بیان کر دیا کر دے. ایک بندے نے سیدنا حضرت ابو ہریرہ دا امتحان لینا چاہیا، امتحان لین واسطے بلاندے نے، کھانا تیار کر دے نے. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو جاندے نے، کھانا کھاندے نے، کھانا کھا کے حضرت ابو ہریرہ تشریف فرمانے. وہ بندہ کہنے لگیا میں نو نبی علیہ السلام دیاں 100 حدیثاں سنا دے. توجہ میرے وال، توجہ میرے وال. حضرت ابو ہریرہ فرماندے نے میں حدیثاں شروع کر دیتیاں. حضرت ابو ہریرہ نے 100 حدیثاں سنا دیتیاں تے وہ سنن والے بندے نے پردہ لگا کے پردے دے پیچھے دو بندے بٹھائے نے، کاغذ قلم دے کے وہ نوٹ کری جا رہے نے حدیثاں. حضرت ابو ہریرہ سنا کے واپس آ جاندے نے. ٹھیک 1 سال گزر جان تو بعد سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دوبارہ بلایا جاندے، دوبارہ اسی طرح کھانا کھلایا جاندے، پھر حدیثاں سنن دا کیا جاندے جڑیاں پچھلے سال 100 حدیثاں سنائیاں سن اوہی 100 حدیثاں سناتے ہوں. سیدنا حضرت ابو ہریرہ حدیثاں سنانیاں شروع کر دیندے نے. وہ بندے کاغذ قلم رجسٹر لے کے بیٹھے نے، سنی جا رہے نے. کتھے کرے غلطی میرے نبی دا یار، کتھے کرے زبر دیر مد پیش دی غلطی میرے نبی دا یار. حضرت ابو ہریرہ نے 100 حدیثاں انجی سنا دیتیاں جس طرح پہلے سال سنائیاں سن. وہ بندہ کہندے واقعی حضرت ابو ہریرہ نے حدیثاں سنائیاں نے، صحیح حدیثاں سنا دیتیاں. اے سن میرے نبی دے یار، زندہ دار صحابہ، زندہ باد صحابہ، وفادار صحابہ. تے میں پیار تے محبت دی بولی بول جاواں. اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. حبشی نو ویکھ لو ذرا جی نہیں جڑو
ڈولیا کولیاں تے لیٹ کے بھی گھولی نے جے بولیا ہو سانو کی میں حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث حضرت مولانا عمر فاروق سعیدی صاحب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی آقا کائنات فرماندے نے میرے صحابہ نو گالا نہ دیا کرو میرے صحابہ دے نال پیار کریا کرو میرے صحابہ دے نال بغض نہ رکھیا کرو میرے صحابہ دے نال محبت کریا کرو عن نرباز ابن ساریہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین سیدنا حضرت عرباز بن ساریہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے روایت بیان کر رہے نے فرماتے نے اللہ دے نبی علیہ السلام بڑا ہی فصیح بلی خطاب ارشاد فرما رہے نے خطاب ارشاد فرماتے اللہ دے نبی علیہ السلام حضرت ابو بکر صدیق تے حضرت عمر رضی اللہ تعالی عنہما دے بارے گل کر دینے آقا فرماتے نے علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین آقا فرماتے نے لوگوں میرے صحابہ میرے خلفاء راشدین دی سنت نو اگر مضبوطی دے نال پکڑے رکھو گے نا تسی کدی گمراہ نہیں ہوو گے میرے نبی دے صحابہ ورگیاں نمازہ پڑھو گے کدی گمراہ نہیں ہوو گے اللہ فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِغْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ فرماتے نے نمازہ بھی میرے نبی دے صحابہ ورگیاں عمل بھی میرے نبی دے صحابہ ورگے نیک عمل کرو گے میرے نبی دے صحابہ ورگے میرے اللہ تا قرآن نے فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد اللہ دے رسول نے والذین معہو اشداء علی الکفار والذین معہو او لوگ جڑے میرے نبی دے نال رہندے نے میرے نبی دے یار میرے نبی دے بیلی میرے نبی دے ہم سفر فرمایا جڑے میرے نبی دے نال رہندے نے اشداء علی الکفار کافراں واسطے بڑے غصے والے کافراں واسطے بڑے سخت دل کافراں واسطے بڑے غصے والے آقا فرماندے نے میرے نبی دے صحابہ اللہ فرماندے نے کافراں واسطے بڑے سخت نے رحماء بینہم رحماء بینہم رحماء بینہم آپس دے اندر بڑے نرم دل آپس دے اندر بڑا پیار تے محبت کرن والے کنہ کو پیار محبت کرن والے صحیح البخاری دے اندر روایت موجود ہے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہما مسجد دے اندر نماز پڑھ کے نکلے نے عصر دی نماز پڑھ کے جدو باہر آندے نے نا تے اگے حضرت حسن رضی اللہ تعالی عنہ کھیل دینے پے سیدنا حضرت ابو بکر صدیق اٹھا لیندے نے اٹھا کے کی کہندے نے حسن میرے ماں باپ تیرے تو قربان ہو جان اے غیر رحماء بینہم رحماء بینہم میرے ماں باپ تیرے تو قربان ہو جان پھر سیدنا حضرت ابو بکر فرماندے نے حسن تیرا چہرہ تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ورگے تیرا چہرہ تے میرے نبی دے مشابہ حضرت علی دے مشابہ نہیں بلکہ حضرت رسول اللہ دے مشابہ میرے نبی دے صحابہ رحماء بینہم آپس دے اندر پیار محبت کرن والے تسی میں بھی آپس دے اندر پیار کریا کریے نہ کریا کرے
غصہ چھوٹی چھوٹی گل دا، نہ لڑائیاں کریا کرو چھوٹی چھوٹی گل دیاں۔ اللہ دے نبی علیہ السلام بھی فرماندے نے واصل الارحام، صلہ رحمی کریا کرو، آپس دے اندر پیار محبت کریا کرو، آپس دے اندر پیار محبت دے نال ریا کرو۔ میرے نبی علیہ السلام دے صحابہ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الانہار۔ میرے نبی علیہ السلام دے صحابہ اللہ میں نو تو انو جنت دے اندر لے جائے، اچھی گو آمین۔ اللہ سانو سارے انو جنت دے اندر لے جائے۔ میرے نبی علیہ السلام دے صحابہ جدو اللہ تعالیٰ نے سانو جنت عطا کر دینی ہے، جنت دے اندر اللہ تعالیٰ نے سب کچھ عطا کر دینے، جنت دے اندر محل عطا کر دینے نے، جنت دے اندر اللہ تعالیٰ نے دنیا دیاں نیک بیویاں بھی عطا کر دینیاں نے، جنت دے اندر اللہ تعالیٰ نے حوراں بھی عطا کر دینیاں نے۔ اللہ تعالیٰ نے سب کچھ عطا کرن تو بعد اگر کوئی امام ہے تاں بھی، اگر کوئی محدث ہے پھر بھی، اگر کوئی تابعی ہے تبا تابعی ہے پھر بھی، اللہ تعالیٰ نے سب کچھ عطا کر دینے، سب کچھ عطا کرن تو بعد سب تو آخر تے اللہ تعالیٰ نے پوچھنے اور تو انو میں کوئی ایسا انعام نہ دیا کہ تسی بہت زیادہ راضی ہو جاؤ۔ جی جی اللہ جی انعام دے دیو۔ فرمان کہ اللہ تعالیٰ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ تعالیٰ نے عام لوگانو تبا تابعینو امام نو محدث نو یعنی صحابہ تو علاوہ جتنے بھی نیک لوگ پیچھے نے اللہ تعالیٰ نے سارے انو آخر دے اندر انعام عطا کرنے نے، لیکن اللہ دی قسم اللہ تعالیٰ نے میرے نبی تے صحابہ نو دنیا تے چل دیا فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندے نے میں تو ہاٹے تے راضی تے تسی میرے تے راضی ہو گئے ہو۔ میرے نبی تے صحابہ نو اللہ تعالیٰ نے دنیا دے اندر یہ سرٹیفکیٹ عطا فرما دیتے۔ اللہ تعالیٰ فرماندے نے میں تو ہاٹے تے تسی میرے تے راضی ہو جاؤ۔ میرے اللہ دا قرآن فرمایا وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ تعالیٰ نے میرے نبی دے صحابہ دے دلانو چیک کیتا، اللہ تعالیٰ نے میرے نبی دے صحابہ نو ٹٹولیا، میرے نبی دے صحابہ دے دلانو ٹٹولیا، میرے نبی دے صحابہ دے دلانو چیک کیتا۔ جدو اللہ تعالیٰ نے میرے نبی دے صحابہ دے دلانو چیک کیتا، اللہ تعالیٰ نے انہاں تو ود کے اچھے دل کوئی نہیں ویکھے، انہاں تو بڑھ کے پکیدہ دل نہیں پائے، انہاں تو ود کے اپنے فرما بردار دل نہیں پائے، انہاں تو ود کے اللہ تعالیٰ نے اپنے فرما بردار دل نہیں پائے۔ پھر اللہ تعالیٰ نے میرے نبی دے صحابہ تے دلان تے قرآن نو نازل کر کے، اللہ تعالیٰ نے میرے نبی دے صحابہ تے دلان تے قرآن نو نازل کر کے ایمان نو طاقتور بنا دیتا، دین اسلام نو مکمل فرما دیتا، طاقتور بنا دیتا۔ میرے نبی دے صحابہ اللہ والا کڈی سونی گل کر دے، سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ۔ مسلک حق اہل حدیث شان صحابہ، شان صحابہ، صحابہ کی شان کے لیے بولے شان صحابہ، زندہ باد صحابہ، شان صحابہ، عظمت صحابہ، زندہ باد اہل حدیث زندہ باد۔ حضرت مولانا فاروق سعیدی صاحب سوگھنے نبی دے وزارہ صحابہ
واہ واہ صحابہ واہ واہ صحابہ صحابہ والا چک گئے واہ واہ صحابہ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومن تے فرض ہر آن بولے جب تک ہے چلتی اے زبان بولے پل پل ہمیشہ سا صحابہ واہ واہ بولو صحابہ واسطے بولو صحابہ واسطے واہ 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 صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جنہ کو فرض ہن زور توڑے جنہ وچ سمندران دوڑائے گھوڑے جنہ وچ سمندران دوڑائے گھوڑے دریا جنانوں دتے را صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وزارہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ بخاری شریف کے اندر روایت موجود ہے توجہ دینا سماعت فرمانا سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ دا موقع صلح حدیبیہ دا موقع حضرت علی رضی اللہ تعالی عنہ تشریف فرما صلح حدیبیہ دا موقع تے مشرکین مکہ دے نال صلح دیاں شرطاں لکھیاں جا رہیاں نے شرطاں لکھیاں جا رہیاں نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ہاں کر دے جا رہے نے لیکن جدو حضرت علی رضی اللہ تعالی عنہ لکھ دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت علی لکھ دینے تے مشرکین مکہ بول پہندے نے کہیں دینے اے تو رسول اللہ مٹاتے ہو اے تو رسول اللہ مٹاتے ہو سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نہیں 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 اے تو رسول اللہ نہیں مٹا سکتے آقا فرماندے نے علی مٹاتے ہو حضرت علی فرماندے نے نہیں اللہ دے نبی جی میرے کو نہیں مٹایا جانا اے گستاخی نہیں بلکہ ادب ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا جو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کر رہے نے دسنا چاہنا وا معذرت دے نال گزارش کرنا چاہنا وا کہ آج ربیع الاول دا مہینہ چل رہے 12 ربیع الاول دا دن آندے اللہ دی قسم میں خود دیکھے وڈے وڈے کیک لے جاندے نے 20 30 40 50 پاؤنڈ دا کیک 100 200 پاؤنڈ دا کیک لے جاندے اوتے تے اللہ تے نبی علیہ الصلوۃ والسلام دا نام لکھیا جاندے محمد لکھیا جاندے یعنی سالگرہ منائی جاندی استغفر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا نام لکھیا جاندے درد دل بیان کر رہے ہیں تنقید نہیں کر رہے صرف اصلاح طور تے گل کر رہے ہیں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا اوتے تے نام لکھیا جاندے نام لکھ کر کے اوتے تے چھری چلا دتی جاندی استغفر اللہ چھری چلا کے اونوں کیک نو کھا لیا جاندے اسی کیک نو کھا لیا جاندے آ دیکھ ایک سائیڈ تے میرے نبی دے صحابہ سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ آقا دے نام دے اگو رسول اللہ نہیں مٹا رہے تے اس سائیڈ تے آقا دا نام کیک تے لے کے چھری چلائی جا رہی ہے نہ کریا کرو انج میں نہیں کہندا تسی کیک نہ کھاؤ اے نہیں کہندا تسی اپنا کام نہ کرو نہ تسی میلاد مناؤ بھی نہیں کہندا مناؤ جو مرضی کرو نہیں جو ساڈی مننی تے پھر جو مرضی کرو لیکن میرے نبی تے نام دی گستاخی نہ کریا کرو میرے نبی دا نام لے کے اوپر چھری نہ چلایا کرو نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ تے دل دے اندر اتنا پیارے ادب کریا کر دے نبی علیہ الصلوۃ والسلام دا اے کوئی ادب دا طریقہ نہیں اے کوئی پیار دا طریقہ نہیں جو تسی کر رہے ہو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ تینج پیار کریا کر دے نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ اللہ والا کیڑی سونی گل کر دے میں نو کر پاک اصحاب دغا میں نو کر پاک اصحاب دغا کراں ذکر انہاں دا گلی گلی محبت نہ کو سبحان اللہ
میں نوکر ہو میں نوکر پاک اسحاب دا کراں ذکر نادا گلی گلی میں نوکر پاک اسحاب دا کراں ذکر نادا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر نالے شیر خدا ہے علی علی اے نغمے ساڈے دس دینے اے نغمے ساڈے دس دینے اصحاب دلاں وچ بس دینے ہو جو منکر سن کے نس دینے او نعرہ لگاتے ہو گلی گلی میں نوکر ہو میں نوکر پاک اصحاب دا کراں ذکر نادا گلی گلی وآخر دعوانا عن الحمد للہ رب العالمين